قسم خدا دی میں کلینڈر بنیا ویکھیاں دھیاں مسلماناں دی بساں کلینڈر 8 گھنٹے ڈیو بس بیچاری گیٹ دے وچ رلدی پئی ہے ہر آن والے نو اپنا منہ اپنی عزت وکھاندی ہے سلوٹ ماردی ہے مسکرا کے بولنا پیندا مت سواری بوے نا میں کیا جڑی اپنے مرد نو تے بولدی تھی نا تے جدوں سامنے آندا سی مرد تے اونوں تے جی مرد بچارے چاخیا بختاری پانی تو چپلا ہاتھ ٹوٹا نہیں جیڑا خادم نوکر بن کے کپڑا ٹھگڑا روزی ہر شاید جھولی دینا سی انہوں پانی منگتا سی تے آندی سی ٹوٹ پنے کھانا خراب نکما متے لگا ہے نہ ہی آتا تے تیرے گھر سے آن کے میں انجی تنگ ہو گئی اتے 100 کنجر آیا ہے سکھ آوے چوڑا آوے یہودی آوے کتری آوے کمینا آوے ہر طرح کا آوے تو تکے نال دند کڈ کڈ کے اس میں سارا تشریف لائیے بیٹھی ہے لکھ دی لعنت اس سکولن تے پوچھو کی آخ اے آزاد ہو گئی تو ترقی لے گئی ہے میں کیا ظالمو بگیارو امت نبی دے قاتل دشمنو یزید بھی تہاڈا چیلا دے تسی اودے گرو تساں نبی دی امت نال اہل بیت نال او کم کر چھڈے نے جڑے یزید نہیں کر سکیا مینوں قسم ہے ذات دی اصل تعلیم قانون پھڈو نبی دے دین دا دشمن نہیں نبی سرکار دے دین دا انکار ہے اے یہودیت ہے حسینیت لگ کوئی مقدرہ والے گھر چ لگے گی یہودیت ہر گھر چ لگی ہے جنا پتر سکول ٹی وی پہ جانا ہی اور یہودیت لگیا پی سنگیا مولا حسین نو راضی کرنی تو دیگاں دے تھکے نہ کھڑا وہ جنت دے کھانے دے مالک نے انہاں نو سبیلاں دے شربت میٹھے نہ پلا وہ بے کفر دا مالک ہے انہاں نو راضی کرنا ہی نا تو مصطفیٰ دی شریعت تے آ جا تو یہودیت تے یزیدیت تے توبہ کر لے اے چشتی دا پیغام ہے آخر دعوانا الحمد